او بندیا جہان اتے کری نہ تو مان اوئے بندیا جہان اتے کری نہ تو مان اوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان اوئے بندہ ہو کے رب دا تو رب کول دور ہوویں بندہ ہو کے رب دا تو رب کول دور ہوویں دشمن پرانا تیرا وڈا ہی شیطان اوئے بندے جہان اتے کری نہ گمان اوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان اوئے زندگی تے مان نہ کریا کر اپنی جوانیاں تے مان نہ کریا کر اپنی دولتاں تے مان نہ کریا کرنا او وڈے وڈے راجیاں نوں وڈے وڈے راجیاں نوں موت نے نہ چھوڑیا وڈے وڈے عالماں نوں موت نے نہ چھوڑیا جد اتے دل آیا اوہ بل توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویران اوئے بندے جہان اتے کری نہ گمان اوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان اوئے اجڑے محل تے اے سنیاں نے گلیاں اجڑے محل تے اے او یارو جنہ کراں چو جوان پتر چلے جان جنہ کراں چو ماما چلے جان معصوم بچے باقی رہ جانا اللہ اکبر کبیرہ او کارت محل بھی سننے ہو جاندے نے نا او گلیاں بھی سنیاں ہو جاندیاں نے او کراں دے اندر بھی اداسیاں جا جاندیاں نے او یارو گلیاں بازار اندر بھی اداسیاں جا جاندیاں نے اجڑے محل تے اے سنیاں نے گلیاں کدو دیاں مالکانے او کدو دیاں مالکانے قبراں جا ملیاں تو بھی ہونا ایک دن مٹی دا مہمان اوئے بندے جہان اتے کری نہ گمان اوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان اوئے او دنیا دی منڈی وچ سودا اے وپار دا دنیا دی منڈی وچ سودا اے وپار دا کاٹا پاوے او جیڑا رب نو وسار دا سوچ لاویں تو بھی ہن او نفع نقصان ہوئے بندے جہان اتے کری نہ گمان ہوئے او ٹہنیاں تے دیز صدا پھلا نہیں او آمنا ٹہنیاں تے دیز صدا پھلا نہیں او آمنا ہس دیاں محفلاں نے او تینوں پل جامنا ہس دیاں محفلاں نے مینوں پل جامنا بس رہنا ایتھے ایک تیری میری مٹی دا نشان ہوئے بندے جہان اتے کری نہ گمان ہوئے